صحیح ابن ابان میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ. یہ پنڈ تھان دا رہن والا غلام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے غلام کردا کی ہے جویں ساڈے جٹ حضرات پنڈا تھاواں وچ پیڑیاں وچ سبزی دے موسم وچ سبزی بیجدے نے تے منڈیاں وچ جا کے فروخت کردے. اے بھی غلام اپنی پیڑیاں وچ سبزی دے موسم وچ سبزی بیجدا ہے مدینے دی منڈی وچ لے آ کے فروخت کردا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے. او دی نظر محبوب دے چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردا ہے سبزی بیچدا ہے سیدھا گھر چلا جاندا ہے. ہن سبزی بیچ کے گھر نہیں جاندا سیدھا محبوب دی بارگاہ وچ آ جاندا ہے. سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے نے نظراں چک کے مصطفیٰ دے چہرے ول تکدا ہے. میرے آقا فرماندے نے تو اکھاں کھول کے میرے ول بڑا وہم ہے آندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے. وہ آقا دا کیسا غلام ہے جنہوں سرکار دے چہرے ول تکیاں چین ملدا ہے. اے آقا دے ایسے غلام نے جنہاں نوں سرکار دا ذکر سن کے چین ملدا ہے. ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام روز ہی آ کے بیٹھ جاندا ہے. پیراں کول مرید آ کے روز بہن کپڑے دا کاروبار کردا ہوے تے لوکی آکھن گے دکان بند کر کے آ جانا کدی پیراں نوں بھی سوٹ لے آ کے دتا ہی. اونوں بھی غلامہ آکھیا تو جو روز آ جانا تے سبزی منڈی بیچنا تے ایتھے آ کے نبی دی بارگاہ وچ بیٹھ جانا محبت دے دعوے کرنا ہے کدی محبوب نوں بھی سبزی کھوائی ہے. انہیں آکھیا مینوں تسی اتنا دسو میرے آقا نوں سبزی پسند کیڑی ہے. انہاں کہا حضور نوں کدو شریف بڑا پسند ہے سرکار کدو شریف بڑا خوش ہو کے کھاندے. انہیں کیتا اپنی پیڑی وچ کدو بیجنے شروع کر دیتے. جدوں کدو موٹے ود گئے وڈے ہو گئے انہیں کی کرنا ٹوکرا لے جانا تے جڑے کدو منڈی وچ بیچنے او موٹے موٹے توڑنے تے ٹوکرے وچ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑنے انہاں نوں دھو کے صاف کرنا صاف کر کے رومال وچ بن لینا تے جدوں ٹرنا ٹوکرا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ وچ تحفہ دینے اپنے سینے نال لا لینا تے نبی دی بارگاہ تحفہ لے کے آ جانا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ غلام تحفہ لے کے آ جانا. روزانہ کدو لے کے نبی دی بارگاہ وچ آ جانا روزانہ تحفہ لے کے آ جانا. میرے آقا فرمایا بلال آقا حکم ہوے فرمایا ظاہر نوں کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ہن روز ہی کدو لے کے آ جانا روزانہ ہی تحفہ لے کے آ جانا. سونیا کی کرنا میرے آقا فرمایا جدوں کو تحفہ لے کے آئے انہوں تحفہ دینا چاہیے. سونیا حکم کرو فرمایا ہن جدوں بھی آوے گا اساں بھی تحفہ دینا. ہن جدوں یہ تحفہ لے کے آیا نا اساں بھی انہوں تحفہ دینا. وہ اگلے دن ہی آ گیا وجہ ہے اگلے دن ہی کدو لے کے نبی دی بارگاہ اگلے دن آ گیا. میرے آقا علیہ السلام نے فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ. بلال اندر گئے کھجوراں لے کے آ گئے. میرے آقا نے کھجوراں غلام نوں پھڑا دتیاں. غلام نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں. کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نال لگ جائے ایم پی اے نال لگ جائے ایم این اے نال لگ جائے لوکاں نوں دسدا پھرے گا لوکو پنڈ دا چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کٹا نوں قدرا والا غلام ہے جدا یار نبیاں دا امام ہے. حضرات دی وقار توجہ کرو منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیں بندے کٹھے کر لیں آندا لوکو نبی نال میری یاری لگ گئی نبی میرا یار میں نبی دا یار لوکو نبی میرا یار میں نبی دا یار لوکو نبی نال میری یاری لگ گئی ہے. لوکاں آکھیا چپ کر جا جدیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے. انہیں آکھیا لوکو گل بڑی اگے نکل گئی ہے میرے آقا مینوں تحفے دیندے نے میں اپنے آقا نوں تحفے دینا وا. انہیں جیب وچ ہاتھ پانا گٹکاں کڈ لینیاں آکھنا لوکو گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے
انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے انہاں مذاق کر لے غلام نے نکرے بہ جانا اکھاں میں چتھرو آ جانے آکھنا لوکو میں کوئی غلط گل تے کردا نہیں نبی دی یاری دیاں گلاں کرنا وا نبی دے پیار تے پرچار کرنا وا ایک دن میرے آقا دا غلام ایک آقا دی بارگاہ چ آ گیا عرض کردا سونیا ظاہر نو منع کرو منڈی جاندا ہے بندے اکٹھے کر لیندا ہے آندا نبی میرا یار میں نبی دا یار سونیا منع کرو جدوں بندے مذاق کردے نے پھر بہ جاندا تے روندا ہے میرے آقا فرماندے نے روے کیوں نہ جس تن اندر تھک گئے تو پھر اچھی آکو سبحان اللہ جس تن اندری عشق سمایا جس تن اندری عشق سمایا تے رونا کم ہونا ہی ملتے روتے بچھڑتے روتے آتے روتے ٹردی راہی روندا میرے آقا فرماندے او ساڈے یاری دیاں گلاں کردا ساڈے پیار دے پرچار کردا لوکی مذاق کردے نے جنے چڑھ لین دے جدوں منڈی جائے گا اونے جدوں منڈی جانا اسی منڈی جا کے اپنی زبان نال سب دے سامنے او دی یاری دا اعلان کرنا ہے اساں آپ جا کے اپنی زبان نال دی یاری دا اعلان کران گے حضرات دی وقار توجہ کرو اگلے دن سویرے سویرے آقا دا غلام کدو لے کے منڈی چلا گیا سبحان اللہ سامنے ٹوکرا رکھیا توجہ ہے میں نقشہ پیش کرن لگا سامنے ٹوکرا رکھیا ادھروں میرے آقا فجر دی نماز ادا کیتی ادھروں آقا چل پے ادھر ایک کدو وچنے دیاں آوازاں لایا آندا لوکو کدو لے لو لوکو کدو لے لو لوکو ادھر آوازاں لاندا ادھر منڈی میرے آقا آیا ہن تسی سوچ دے ہوو گے کدواں دا ٹوکرا انہیں ایتھے رکھیا ہوئے گا تے سرکار آئے ہون گے سامنے پر نہیں میرے آقا آئے دی کنڈ بنا بولو جدھر دی اسی پتہ کی کرنے ہیں بندہ پران منہ کر کے کھلوتا ہوئے نا اسی دبے دبے پیر جانے ہیں وہ دی آنکھاں گے ہاتھ رکھ کے آنے دساں والا میں کہوں تے جے دس دے ہاتھ چھڑ دے دے نہ دسے تے آخی رہ دسیں گا تو چھڑنے انجی کرنے ہیں نا میرے آقا دبے دبے پیر اگے آئے میرے آقا نے ظاہر دی آنکھاں تے ہاتھ رکھے میرے آقا فرمایا میں کون میرے آقا فرماندے نے میں کون ظاہر ادھر توجہ نہیں کردا آندا کدو لے لو لوکو میرے آقا فرماندے نے میں کون آندا کدو لے لو تسی آندے ہو گے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا میرے آقا دے غلام کہنے نے سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگی جتھوں خوشبو آ جاؤ اللہ جانے سن اکھی جان جانے سن اللہ دے محبوب اتھے موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کنڈ نال میرے آقا دا سینہ لگا لگا ہوئے گا جدی کنڈ نال میرے مصطفیٰ دا سینہ پاک لگا ہے حضرات دی وقار پتہ تے لگ گیا تسی آکھو گے شاہ جی جب پتہ لگ گیا تے بولنا کیوں نہیں بولیا کیوں نہیں میں کیا توجہ کرو جملہ سن کے تڑپ جاؤ گے غلاموں غور نال سنو عشق دے بیڑے وچ بیٹھو توجہ کرو میرے آقا فرماندے میں کون جملہ سنو گے میں کون آندا کدو لے لو لوکو کدو لے لو میرے آقا فرماندے میں کون دل وچ خیال کردا جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول جے میں کہہ دیتا ہے اللہ دے نبی جے
میرے آقا نے جفا چھڑ دینا میرے آقا نے جفا چھڑ دینا ہے پتہ نہیں دوبارہ پھر موقع ملنا ہے کہ نہیں ملنا پتہ نہیں پھر وقت دوبارہ آنا ہے کہ نہیں ہونا میرے آقا دوجی واری فرمایا میں کون اگے نیویں آواز وچ بول رہا ہن آواز اونچی کر لئی میرے آقا فرمانے میں کون آندا لوکو کدو لا لو بڑے چنگے کدو نے بڑے نرم کدو نے لوکو سوال کرو بے شادی اگے تے نیویں آواز وچ بولدا رہیا ہے ہن آواز اونچی کیوں کر لئی میں کہنا لوکاں نوں دسنا چاہندا ہے اپنے ول مخاطب کرنا چاہندا ہے جڑے نبی دی یاری دا مذاق کردے رہے نے پل پل رواندے رہے نے انہاں نوں دسنا چاہندا ہے لوکو او نبی دی یاری دا مذاق کرن والے مینوں پل پل روان والے اج اپنی اکھاں نال ویکھ لو جدا مذاق کردے رہو اج آپ ہی آ کے جفا پائی کھلوتا جا ویکھ لو وہی محبوب ہے نا جہدے بارے وچ بڑیاں گلاں کردے رہے مینوں پل پل روایا ہے اج وہی محبوب آپ ہی آ گیا ہن تے من جاؤ ہن تے منو نبی میرا یار ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دل وچ خیال ہے میں سارا دن ایتھے کھلوتا رہے انہیں نہیں بولنا کیوں اینو نسبت لگی ہے میری ان سے نسبت بڑی چیز ہے خدا دے یہ نعمت بڑی چیز ہے انہوں قبلہ آندے نسبت لگی ہے اور اس غلام دا رنگ سی پکیرا پکے رنگ دا سی غلام میرے آقا علیہ السلام نے ہاتھ چھڈے تے قبلہ گٹوں پھڑ کے گٹ کر کے ہوائے وچ تے میرے آقا فرماندے نے کون ہے اوئے ساڈے غلام دا مول لان والا کون ہے ساڈے غلام دا مول لان والا غلام ہاتھ جوڑ کے عرض کردا حضور میں کو جدا مول کنے لانا ہے میرے آقا فرمایا چپ کر جائے جدا مول محمد لائے زمانے میں چودی قیمت دے کون سکتا ہے جدا مول محمد لا چھڈے زمانے میں چودی قیمت دے کون سکتا ہے غلام قدمی لگ آندا میں کو جی میں کو جی میرا دل بڑی سونا تے میں کی کریوں سنوں نہ میں سونی تے نہ گن پلے نہ میں سونی نہ میں سونی تے نہ گن پلے تے میں کی کری یار مناوا لکھ وسیلے پاوا ہمیشہ رہسی باہو